اج تنخواہ وی لینی سیگی، پتہ نئیں مالک کتھے چلا گیا۔ اج تنخواہ لینی سی تے ٹائم نال پتہ نئیں گھر چلا گیا اوہ۔ بل وی آیا وا سانوں 11,000 روپیہ، اوہ وی جمع کرانا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کی حال ویرے؟ ہاں باجی، ٹھیک آ۔ ہاں جی باجی۔ تہاڈی دکان؟ نئیں باجی، میں ایتھے ملازم آں۔ دسو تہانوں چاہیدا کی آ؟ مالک ذرا کم گیا وا۔ اوہ کنی کو دیر تک آن؟ اوہنے آ جانا، پتہ نئیں۔ دیکھو مالک آ، مرضی دے مالک نیں اوہ، گھنٹے بعد آؤن، ادھے گھنٹے بعد آؤن یا 4 گھنٹے بعد آؤن۔ اوہناں نوں وی چاہیدا نا، دو دو شیواں دا اک ٹائم تے مالک نہ نا بنے، یا مرضی دا مالک بن جاوے یا دکان دا مالک بن جاوے۔ نئیں، ایہہ ہر بندہ ای اپنی مرضی دا مالک آ۔ اگوں اوہدے نصیب آ، جگہ دا مالک آ، مکان دا مالک آ یا دکان دا مالک آ، اگوں اوہدی اپنی مرضی اے۔ نئیں، اچھی گل نئیں اے نا کہ اک ٹائم تے بندہ دو دو شیواں دا مالک بنے۔ لوکی 30 30 شیواں دے مالک بنی پھردے، تہانوں دوہاں the tension پئی آ۔ کی کی اے ویسے اپنے کول؟ باجی، اسیں نا، ساڈی سپیئر پارٹ ہیگی موٹر سائیکلاں دی۔ ہاں، تے کوئی شے توں مینوں دے دیں گا تے تیرا مالک غصہ تاں نئیں کروگا؟ نئیں، شے تہانوں میں کیہڑا چوری دینی اے، وی مُل ای دینی اے۔ مُل ای دینی آ، پیسے ای لینے آ۔ ہاں جی۔ اوہ آ کے ایہہ نہ نا کہن کہ بئی میری مرضی توں علاوہ توں کیوں ویچ تیاں شیواں؟ نئیں، ایڈی وی اوہناں دی کاہدی مرضی، مطلب کہ اوہ کیہڑا سودا ویچن لئی بیٹھے نیں، ہور مطلب کہ دھیان رکھن لئی بیٹھے نیں وی ایتھوں دی لنگھدا کون آ۔ وی دکان تیرے حوالے کر کے گیا؟ دکان میرے حوالے، ہاں جی باجی، کر کے گئے۔ تیری مرضی، توں دکان بھاویں اجاڑ یا سنوار، ہیں؟ نئیں، میں وچ بمب چلاؤن ڈیا دکان تے اجاڑاں کو؟ مینوں تنخواہ دیندے مہینے دا 42,000 روپیہ، اک ٹائم دی روٹی دیندے آ۔ کنا؟ 42,000 باجی۔ صرف ایتھے کھلون دا؟ نئیں، کھلون دا، میں بہہ وی جانا، میں مست واں وی جیہڑا کھلوتا رہواں۔ 42,000؟ ہاں جی۔ اینے پیسے ویرے صرف کھلون دے؟ باجی میری لمے پین دے تے فیر توں لگدا کروڑ روپیہ لیندا ہوویں۔ نئیں، کروڑ، مینوں غش پے جاندی وی میں لمے پے جاواں، وی مینوں مرگی دا دورہ پیندا۔ میں تے جنی دیر ہو گئی مینوں آئی نوں، توں کھلوتا ای آ بس، کم کار تے کوئی کرن نئیں ڈیا۔ نئیں، کم کار ہن میں لوکاں نوں ڈانگاں مارن لگ پینا؟ کوئی گاہک آؤگا تے اوہنوں پچھوں گا وی چاہیدا کی اے۔ تے گاہک آیا، پچھ۔ دسو باجی، کی چاہیدا؟ تینوں کی چاہیدا؟ تینوں تاں پیسے ای چاہیدے۔ مینوں پیسے چاہیدے، کوئی شے لینی تے دسو۔ ہاں، شیواں ای لینیاں وا۔ ہاں جی، دسو باجی کی لینا؟ کی کی مل جاؤ ویرے ایتھوں؟ باجی، ایتھوں بریانی ملدی اے۔ منگا لا فیر دو پلیٹاں، اک اپنے لئی، اک میرے لئی۔ تہاڈے لئی کاہدے، رشتے دار ہو تسیں میرے؟ بھکھ لگی ویرے۔ تے گھروں کھا کے آؤنی سی۔ آپے تے کہن ڈئے بریانی لبھدی تے منگا لا فیر۔ بئی ایہہ سپیئر پارٹ دی دکان آ باجی، دیکھو نا، ٹینکیاں وا، پلگ وا، چین غراری آ، ٹھیک آ، آہ سارا کجھ سسٹم آ، کوئی جیہڑا آ تیل ہیگا وا۔ تیرے نا بھرا دا موٹر سائیکل خراب ہویا۔ اچھا اچھا، موٹر سائیکل خراب ہو گیا۔ ہاں جی۔ میں کہیا چل سپیئر پارٹ دی دکان تے جا کے کوئی شیواں شوواں ہاں جی۔ چینج کرا لئیے۔ ہاں جی، ٹھیک آ باجی، نال ای ساڈی اک تے مینوں سیٹ چاہیدی تیرے بھرا واسطے۔ کی چاہیدی؟ سیٹ۔ سیٹ؟ ہاں۔ اوہ جیہڑی، ہاں جی، سیٹ تہانوں مل جائے گی باجی۔ ہاں، توں کی سمجھیا؟ نئیں، میں وی سیٹ ای سمجھیا۔ تیرے بھرا دی سیٹ خراب ہو گئی؟ نئیں، سیٹ گرمیاں پے گئیاں، دانے دونے نکل آئے۔ نئیں۔ اوہ سیٹ دی گل نئیں کرن ڈئی۔ ہاں۔ موٹر سائیکل دی سیٹ دی گل کرن ڈئی۔ اچھا، تے میں وی باجی اوہدی گل کرن ڈیا، سیٹ تے جیہدے تے بندے دو بہندے، اک بہہ کے چلاؤندا، اک پچھے بیٹھا ہوندا۔ اوہ سیٹ دی گل کر۔ ہاں جی، ہاں جی۔ ہاں۔ دسو باجی، کیہڑی سیٹ جی؟ ہیلمٹ ہے، ہیلمٹ؟ ہاں جی باجی، ہیلمٹ وی ہیگے آ۔ اچھا، اوہ تے نئیں ٹنگے لگدے ایتھے۔ باجی، اوہ ویکھو، ہیلمٹ ای پئے آ، مطلب اوہ کیہڑا کم۔ ہاں، ویکھیا؟ اوہ تیرے بھرا دے سائز the کوئی ہے ہیلمٹ؟ اوہدا سر وڈا وا؟ نئیں، چھوٹا وا۔ چھلے چ؟ نئیں۔ ہاں۔ اوہ جیہڑی میری سس سی نا، بڑے منتاں مراداں نال، شاہ دولا ولی سرکار دا ناں سنیا؟ اوہ گجرات؟ ہاں۔ ہاں جی، اوتھے دربار تے جا کے منت منگی، فیر جا کے ہوئے۔ اچھا، اچھا۔ لیکن ہے صحیح آ، اچھا۔ بس سر چھوٹا رہ گیا۔ سر چھوٹا، مگر عقل پوری آ۔ ہاں جی۔ ہاں، عقل چڑھایا نئیں نا۔ اوتھے منت مندے لوکی کہ بئی دربار تے، بئی جیہڑا بچہ ہوؤگا، اسیں ہوئے گا تے دربار تے چڑھا داں گے۔ اچھا۔ فیر اولاد کیہنوں پیاری نئیں ہوندی؟ بالکل باجی۔ ایہناں نے فیر چڑھایا نئیں۔ اچھا، اچھا۔ ہیں؟ تے اوہ سر چھوٹا، مطلب ہے سیم اونج دا ای آ۔ اچھا، اچھا، اچھا۔ تے مست وی اونج دا ای آ۔ مست وی اونج دا؟ ہاں، تے موٹر سائیکل چلاؤندے۔ اوہ فیر کاہدا مست ہویا جیہڑا مست ہو کے موٹر سائیکل چلاؤن ڈیا؟ فیر تے چنگا بھلا عقلمند آ۔ بندہ تے بندہ ای، اپنے بندے نوں عورت کجھ کہہ تے نئیں نا سکدی۔ نئیں، نئیں، گل تے ہیلمٹ وکھا دے مینوں۔ ہیلمٹ باجی۔ اوہناں دے ناپ دا، سر چھوٹا وا اوہناں دا۔ اوہناں دے ناپ دا ہیلمٹ چاہیدا؟ ہاں۔ اوہ فیر تسیں گتے دا بنوا لو۔ نئیں تے کوئی نئیں، ایہنوں تھوڑی دیر اگ تے رکھ، ایہنے سنگڑ کے اونا ہو جانا۔ اگ تے کاہدے لئی رکھنا؟ تہانوں پتہ کنے دا ہیلمٹ آ ایہہ؟ کنے دا؟ ایہہ باجی 3500 دا ہیلمٹ آ۔ تے کوئی گل نئیں، میں تینوں 3500 توں لے لئی، ایہنوں توں سنگڑا تے سہی۔ نئیں، تسیں گھر جا کے سنگڑاؤ کہ میں ایتھے تہانوں سائز بنا کے دیواں اوہدا؟ گھر جا کے اینی سٹرگل کیوں کرے؟ ایہنوں ای سنگڑا توں، اوہ اگ تے رکھ کے اپنے بھنوئیے دے میچے دا کر کے دے۔ مینوں کی پتہ اوہدا سر کڈا کو، اوہدا سر بھاویں اینا کو ہووے۔ دولے شاہ دا چوہا کدی دیکھیا؟ ہاں جی۔ بس اوڈا ای آ۔ نئیں، میں کیہڑا وی اینا وی اوہناں نوں ویکھدا پھراں۔ اک منٹ، تہانوں ہیلمٹ وکھاؤنا باجی، ٹھہرو ذرا۔ وکھا، وکھا۔ آہ ویکھو ذرا، آہ ویکھو باجی، ایہہ ہیلمٹ آ اک۔ نئیں، نئیں۔ ہاں جی؟ ایہہ بہت وڈا۔ ایہہ تے اوہدے پورے تے، یعنی کہ پورے تے آ جانا۔ ہاں جی، تے سارے سر تے ای پائی دا ہور۔ سر تے لنگھ جانا وچوں اوہدا۔ ایہدے چ کیہڑا موری ہوئی اے؟ اینا کو تاں سر آ اوہدا۔ ہیں؟ موری کتھوں ہوئی آ؟ آہ وے۔ پورا کھپا ہویا، توں کہندا موری ہوئی اے۔ او باجی، اک منٹ میری گل سنو، تہانوں میں دساں کھپا کاہدا ہویا۔ آہ ویکھو نا، انج کر کے باجی سر تے پائی دا وا ایہہ، تے ایتھوں دی ویکھی دا وا کہ کوئی شے تے نہیں آؤن ڈئی۔ تے اوہ تیرے بھرا واسطے وی ایسے لئی لینا وا نا کہ اوہنوں نظر آوے کہ کوئی شے تے نہیں آؤن ڈئی۔ نہیں، اوہنوں اونج وی کچھ نظر آؤندا کہ نہیں؟ انھا ہی آ اوہ بندہ تہاڈا؟ انھا لے، کی مطلب، انھا نہیں ہیگا۔ ہاں۔ اونج چوہا ٹائپ آ۔ ہیں؟ شاہ دولاں والی سرکار توں منت منگیا نا۔ اچھا۔ چوہا ٹائپ آ اونج۔ تے فیر اوہنوں کسے کڑیکی چ لاؤ جا کے۔ کڑیکی چ، اللہ معاف کرے۔ اچھا، چوہا تے؟ اوہ چوہا نہیں آ۔ ہاں۔ درباری چوہا جیہنوں۔ اچھا باجی، میری گل سنو، آہ ہیلمٹ تہانوں ملنا 4500 روپے دا۔ اچھا۔ تے آہ ملے گا تہانوں باجی 5500 روپے دا۔ اچھا۔ ہاں جی۔ تے سنبڑا فیر اگے۔ نہیں، کیہنوں؟ اونا کر نا ویر دے۔ وی اونا میں ایہنوں تھوڑیاں نہ کر دیواں، میں ایہنوں کداں کراں؟ تسیں ایہہ گھر جا کے کرنا اوہدے سر دا جنا کو سائز آ اوہدا۔ آہ کی ویرے؟ آہ جیہڑا ایہہ باجی اپنا موٹر سائیکل آ نا، جیہڑا انجن نہیں ہوندا، ہاں، ہاں۔ اوہناں چ تیل پیندا، تیل چینج کری دا وا۔ ایہہ تیل آ یعنی کہ؟ ہاں جی، ہاں جی، آہ، ہاں جی۔ ٹھیک اے۔ ہاں جی۔ تے ہانڈی چ وی پے جاندا ویرے؟ نہیں۔ ہیں؟ ہانڈی چ پے جاندا؟ ایہہ ہانڈی چ پانا، مڑ کے نا ہانڈی سٹارٹ ہو جاوے۔ ساڈے گھر نا گھیو گھٹ استعمال ہوندا، تیل چ اسیں زیادہ پکائی دا، آئل زیادہ بہتر رہندا صحت واسطے۔ اچھا۔ تے تیرے بھرا نوں تاں ویسے وی ڈاکٹراں نے دسیا وا، اچھا، کہ بئی کی کہندے نیں، اوہناں نوں دل دا مسئلہ وا نا۔ فیر تسیں تے آئل چ ہی زیادہ پکا کے، میں کہیا چل ایہدے چ کھواؤں گی، ایس آئل چ تے زیادہ دل اچھے طریقے نال چل پؤگا۔ فیر ایہدے توں وی اچھا دل ہو سکدا، جیہڑا موٹر سائیکل توں نکلدا نہیں تھلے کالا جیہا، تہانوں اوہ دینے آں۔ اچھا۔ اوہ بالکل اوہدی طبیعت فریش، رواں ہو جیو۔ اوہدے چ حلوہ بنا کے تیرے ویر نوں کھواواں، ہیں؟ ہاں جی، اوہدی گراری سیٹ، چین کور انج چلوگا۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے آہ چھوٹیاں چھوٹیاں ڈبیاں؟ ایہہ کیہڑیاں؟ آہ ایہناں چ کی؟ ایہناں چ باجی موٹر سائیکل دا سامان آ، ہور ایہناں چ میں پیسے جوڑے آ، ایہہ گلے آ ایہہ؟ ہیں؟ ہائے ویرے، توں تاں پرفیوم وی رکھے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ کیہناں نوں لائی دا؟ ایہہ باجی بندیاں نوں لائی دا، جیہڑا گاہک سامان نہ نا لوے، بعد چ توݨی وی لائی دی اے۔ چیک کرا کھاں ایہہ پرفیوم اپنے۔ چیک تہانوں کی کراواں، انگل نال لا کے تسیں کھانا وا اوہنوں، چیک کی کرنا، پرفیوم آ اوہ باجی۔ نہیں، ایہہ کیہڑے پرفیوم تے سستے آ کہ کوئی مہنگے آ؟ باجی، ایہہ مہنگے سستے نہیں، تسیں چھڈو، دسو مینوں لینا کی آ باجی؟ پرفیوم، کوئی چنگا پرفیوم ہیگا؟ او نہیں، توں پرفیوم کاہدا باجی، ایہہ موٹر سائیکلاں دی دکان آ۔ ایہدے تے ساڈے کول تسیں کوئی چین کور لے لو، گراری سیٹ لے لو، کوئی پیچ لے لو، نٹ آہ دا۔ خالی شیشیاں رکھیاں۔ ہاں جی۔ تے ایہناں چوں پرفیوم کتھے گیا؟ ہیں؟ پی گیا؟ لگ گیا، ہن پینا کاہدے لئی؟ آہ جنیاں خالی کیتیاں، مینوں لگدا توں پی گیا ساریاں۔ نہیں، بہت اچھے وی میں پی گیا، مطلب کہ میرے اندروں اینی بو آؤن ڈئی اے۔ آہ لا، آہ لبھن ڈئی سی میں۔ کی لبھن ڈئی؟ لبھ گئی مینوں۔ ہاں جی۔ ہیں؟ ٹینکی۔ ہاں جی، ٹینکی آ باجی۔ ہاں، اللہ تیرا بھلا کرے۔ آہ چاہیدی، ہاں جی، تیرے ویرے نوں۔ موٹر سائیکل دی ٹینکی وی خراب ہوئی اے نا۔ اچھا۔ ہاں۔ ہاں جی باجی، دے دینے آں۔ ٹھیک اے۔ ایہہ باجی یاماہے دی ٹینکی چاہیدی اے، 70 دی چاہیدی اے یا چائنا دی موٹر سائیکلاں چلیاں اوہ چاہیدی، دسو۔ مینوں؟ ہاں جی۔ مینوں وڑائچ طیارے دی۔ ہیں؟ وڑائچ طیارے دی ٹینکی ہے؟ اوہ فیر تہانوں لاری اڈے جانا پینا وا۔ کیوں؟ وی ٹینکی آ، ساڈے کول تے موٹر سائیکل دیاں ٹینکیاں وا۔ تے موٹر سائیکل دی ٹینکیاں رکھیاں نہیں تسیں؟ رکھیاں وا نا؟ ہاں جی۔ تے وڑائچ طیارے دی وی ٹینکی رکھو۔ نہیں، اوہ اسیں تہانوں کتھوں دے دئیے باجی؟ اچھا چل ویرے، آہ جیہڑا ایہہ چ کنا پے جاندا پٹرول؟ ہاں جی؟ پٹرول۔ ایہدے چ باجی کوئی 8-10 لیٹر تے پٹرول پے جاندا وا۔ تے CNG؟ او باجی، CNG کاہدی؟ ایہدے چ پٹرول پیندا وا، CNG۔ تسیں گھر ہانڈی پکاؤنی اے؟ ساڈا دل کرے اسیں پٹرول، ہن نہیں ایہہ پٹرول دے پیسے، اسیں CNG پوا کے چلا لاں گے، ایہدے چ کیہڑی گل اے؟ CNG کنی پیندی اے ایہدے چ؟ CNG ایہدے چ کچھ نہیں پیندی، صرف ہوا ہی پیندی اے، ایہدے چ ککھ نہیں پیندا۔ پونا گھنٹہ ہو گیا باجی، تسیں میرا ٹائم ضائع کر، لین تسیں کچھ وی نہیں ڈئے۔ ہوا نال موٹر سائیکل چل پیندی؟ ہاں۔ نہیں، جدوں موٹر سائیکل چلاؤ تے فیر اگوں ہوا پیندی اے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی، دسو تہانوں چاہیدا کی اے؟ ایہہ کنے دی؟ ہاں جی؟ ایہہ کنے دی؟ ایہہ باجی پورا سیٹ آ، ایہدے نال ٹینکی وی آ، ٹاپے وی آ تے مگراٹ وی آ، سارا سیٹ وا ایہہ۔ ایہہ سیٹ پورا کنے دا؟ ایہہ سیٹ ملوگا باجی تہانوں 13,000 دا۔ تے ڈنر سیٹ کنے دا؟ تے برتن والی دکان تے آئے ہو تسیں؟ گھر بھانڈا بھونڈا کوئی نہیں تہاڈے؟ ایہہ سیٹ بنا کے دے سکنا تے ڈنر سیٹ نہیں بنا کے دے سکدا؟ اوہ اسیں کاہدے لئی بنا؟ ساڈے کول جیہڑیاں شیواں تسیں اوہ لوو باجی۔ تے اوہی لین ڈئی آں، تیرے کول ریٹ پچھن ڈئی، توں ریٹ ہی نہیں دسن۔ اوہ تہانوں ایہدا ریٹ دس تے دتا وا، ہن میں کی کراں؟ اچھا، ہاں۔ ٹینکی، یعنی کہ ایہہ ٹینکیاں مل جاندیاں؟ ہاں جی باجی، تہانوں ٹینکی مل جائے گی۔ دسو کیہڑی سائز دی ٹینکی چاہیدی اے؟ یاماہے دی چاہیدی، 70 دی چاہیدی اے؟ گھر وڈا وا تے لا لا حساب ہن کڈی کو وڈی ٹینکی لگے گی اتے۔ نہیں، گھر وڈا مطلب کی گل؟ چھت دے اتے رکھنی، فیر پرانی رکھدا اوہ۔ نہیں، نہیں۔ ہاں۔ ٹینکی جیہڑی اتے چھت تے رکھی دی اے۔ چھت تے، ایہہ موٹر سائیکل چھت تے چلاؤنی اے؟ نہیں، نہیں۔ ہاں؟ موٹر سائیکل کی، ہاں۔ تیرا بھرا کی موت دے کھوہ چ موٹر سائیکل چلاؤندا رہیا وی ہن چھت تے وی چلاؤنی اوہنے؟ نہیں، مطلب کہ تسیں ٹینکی چھت تے کاہدی منت منی اے جے مرشداں نے کہیا وی ٹینکی یاماہے دی لیا کے چھت تے رکھو؟ چھت تے ٹینکی رکھی دی اے نا، ایہہ تے مننا نا۔ ہاں جی۔ ہاں، تے بس چھت تے ٹینکی رکھنی اے، اوہ ٹینکی مینوں دے دے۔ نہیں، چھت تے کیہڑی ٹینکی تہانوں چاہیدی اے؟ تیری مرضی آ، بھاویں توں آہ فٹ کر دے تے بھاویں توں ایہدے نالوں، ایہدے چ وڈے سائز دی فٹ کر دے۔ ایہدے چ وڈے سائز دی صرف ایہی ہوندی اے، اینا کو سائز ہوندا باجی۔ کنا کو؟ آہ جنا کو ہیگا وا۔ چل تیری مرضی آ ویرے، ایہہ فٹ کر دے اتے۔ ہاں جی۔ چھت تے جا کے۔ نہیں، موٹر سائیکل چھت تے کھلوتی اے۔ موٹر سائیکل دے، تینوں پتا وا نا ویرے کہ ٹینکیاں لگدیاں۔ باجی، چھت ہر گھر دی ضرورت آ ٹینکی۔ ہاں جی۔ تے چل، چھت باجی، تے۔ جیہڑی چھت تے ٹینکی لگدی نا، اوہ پانی والی ٹینکی ہوندی اے، موٹر سائیکلاں دی ٹینکی اے۔ ویرے، کی فرق پیندا؟ ٹینکی تے ٹینکی ہوندی، بھاویں پٹرول والی ہووے، بھاویں پانی والی ہووے۔ اچھا۔ ٹینکی اے نا؟ ہاں۔ ناں تے ٹینکی اے نا؟ ہاں جی۔ لا دے فیر میری چھت تے۔ نہیں، چھت تے کاہدے لئی لاؤنی؟ تسیں پانی والی ٹینکی لینی یا ہنجامے دی ٹینکی لینی اے؟ ٹینکی لینی اے میں۔ وی دسو تاں سہی، ٹینکی لینی کاہدی اے؟ جیہدے چ اپنا پیندا، لیکوئڈ پیندا، پانی پیندا، جو وی پیندا وا۔ اچھا، پانی والی ٹینکی تہانوں چاہیدی اے؟ اللہ تیرا بھلا کرے، گھر چ پانی استعمال ہوندا، ہور پٹرول استعمال ہوندا؟ اسیں پٹرول نال بھانڈے دھوئی دے آ؟ تے فیر کتے اسیں کپڑے پٹرول نال دھو کے پائی دے آ؟ نہیں تے فیر کتے دوجی دکان تے جاؤ نا کہ جتھے ٹینکیاں وکدیاں۔ ساڈے کول تے موٹر سائیکلاں دا سامان آ وا ٹینکی۔ تے ایہی وڈی کر کے لا دے۔ نہیں، وڈی کر کے کی گل اے ایہنوں؟ ایہدے نال ہور لا دیواں، لوہا لاہ کے ایہنوں لا دیواں اتے۔ آہو، تے وڈی کر کے ایہی ٹینکی لا دے توں۔ وڈی ایہنوں کیہڑا وی سیک لاؤنا وی جادو دی اے، وی ایہنے وڈی ہو جانا وا۔ ایہہ لوہے دی جنی کو ہیگی، اینی کو اے۔ آہ، تے کوئی گل نہیں، توں لوہے والی دکان تے اک لے جا۔ اچھا۔ تے اوہنوں کہہ کہ وی ایہنوں وڈیاں کر دے تے توں میری چھت تے آ کے لا۔ جا باجی، میری سن گل، بھین میری اے، توں کچھ نہیں لینا لونا ہیگا، صرف کوئی ٹینکی کتے ہور کسے دکان توں جا کے لے، جیہڑی چھت تے لگدی پانی والی ٹینکی۔ تینوں میں کوئی نا چھوٹے چھوٹے اوہ آہ جیہڑے آہ کی رکھے آ توں؟ کاولے۔ کاولیاں the order نہیں دین ڈئی، تینوں میں ٹینکی the order دین ڈئی آں۔ ٹینکی توں آرڈر توں مینوں کاہدا دین ڈئی اے؟ ٹینکی دا۔ اپنا دکان آ کتے نائیاں دی وی توں آرڈر دینا ای اے وی ساڈے 40 دیگاں پکا جاوا؟ جیہڑا سامان لینا سانوں دسو، تہانوں دئیے۔ نائیاں دی، میں کیہڑا تینوں کہہ تا آ کے میرے بچے دی جھنڈ لاہ دے یا میرے نکے دے ختنے کر جا آ کے۔ وی جنا کو ہیگا پتا نہیں لہوائی وی آ کہ نہیں جھنڈ اوہدی، جداں دی تہاڈیاں حرکتاں۔ ہاں۔ چل ہن کرنا کہ نہیں؟ اوہ نہیں، کاہدے لئی کرنا باجی؟ جا بھین میری، تہانوں پانی والی ٹینکی چاہیدی اے، کتے ہور جا کے لوو۔ تے ایہنوں وی وڈا کر کے لا دے۔ ایہنوں وڈا، میں جانور آں یا میں جادوگر واں، کداں ایہنوں میں وڈا کر دیواں؟ وی تے منتر پتا ایہنے وڈی ہو جانا وا۔ ایہہ ٹینکی ہیگی آ نا؟ آہ تے ٹینکی اے۔ ایہہ اس توں تھوڑی جیہی وڈے سائز دی منگی اے تے دؤں گا نا؟ وڈے سائز دی کتھوں کی؟ موٹر سائیکل کسے ہور کمپنی دا وا، اوہنوں وڈی ٹینکی لگدی دینی آ نا توں؟ آہو۔ ہاں، تے بس ایہنوں جیہڑی توں وڈے سائز دی دینی آ، اوہنوں تھوڑا جیہا ہور وڈا کر تے چھت تے لگ جائے۔ اوہ وڈا میں ایہناں نوں کیویں کر دیواں، ہیں باجی؟ میں پیر آں کوئی مرشد آں وی جیہڑا ایہنوں ایہدے تے کوئی دم کراں تے ایہنے وڈا ہو جانا وا۔ جا بھین میری، کتے ہور جا کوئی سامان سمون لے لے۔ تیرے گھر ٹینکی لگی اے نا؟ آہو۔ لگی اے نا؟ ہاں۔ پانی پاندا نا اوہدے چ؟ آہو۔ اوہدے چ پانی استعمال ہوندا وا نا؟ آہو۔ لوائی آ کہ تے اوہ آپ لائی اے جا کے؟ اوہ آپ لائی آ باجی۔ چل ایہہ وی لا دے فیر، چل۔ اوہ ایہدی میں کتھے لا دیواں؟ ایہہ وی توں اپنا گھر ای سمجھ ویرے، بھین دا گھر اپنا گھر ای ہوندا وا۔ اپنا گھر ہوندا تاں مینوں کوئی چج دے پاسے لا، توں آہ ٹینکی اتے لواؤن ڈئی اے۔ اپنے گھر چ توں ٹینکی لائی اے نا؟ آہو۔ تے بھین دے گھر چ وی لا دے۔ او بھین دے گھر جا کے ہن میں سنھ لا دوں گا، چوری کر لوں گا، نکل ایتھوں۔ ٹینکی ٹونکی میں کوئی نہیں لاؤنی۔ نکل بھین میری ایتھوں۔ کی مطلب؟ او نکل ایتھوں۔ نکلنا کیوں؟ ٹینکی دا تینوں آرڈر دین۔ کاہدا ٹینکی the order توں مینوں دین ڈئی اے؟ وی چنگا توں مینوں بریانی the order دتا وا۔ اچھا، نال اپنے جیہڑے محنت دے پیسے اوہ وی پا لے۔ او محنت مڑ تے میں کوئی نہیں لینی۔ تسیں تے میرا دماغ پاگل کرتا، ہلے مالک نے وی آن کے مینوں چھتر پھیرنے تے کدے ٹائم the آیا۔ مالک نے تینوں چھتر پھیرنے ای آ کہ توں آیا گاہک جیہڑا توں نسا دتا وا۔ وی گاہک رب دی رحمت ہوندی آ، گاہک، مہمان۔ او کاہدا مہمان، کاہدی رحمت؟ رحمت نہیں اے، زحمت آ۔ چلو نکلو ایتھوں بھین میری، چل۔ نکلو کتھے؟ تینوں ٹینکی the order دتا، چل میں تینوں لے کے جانا نال، توں میرے او میں کاہدے لئی تہاڈے نال جاواں؟ رشتے دار ہو تسیں میرے، نکلو ایتھوں۔ چھت تے ٹینکی نہیں لوانی؟ او چھت تے ٹینکی کسے ہور کولوں آ، جیہڑا پلمبراں دا کم کردا، اوہناں نوں کہو تسیں، مینوں کہن ڈئے او۔ پلمبراں دا جیہڑا کم کردے؟ آہو۔ اوہ کتھے رہندے؟ مینوں کی پتا کتھے رہندے؟ وی تہاڈا گھر کتھے؟ تسیں کلے ای او گھر چ، تسیں جنگل چ رہندے او؟ نہیں نہیں، گھر چ میں اللہ معاف کرے کلیاں کیوں رہنا؟ تیرا بھرا وا، ست نیانے آ میرے۔ آ لے، ست نیانے، اوہناں چوں کسے نوں بھیج کے پلمبر بلا لو، چلو۔ کیہڑا پلمبر؟ پلمبر کون ہوندا؟ اوہ پلمبر جیہڑا پمپ کھولدا، جیہڑا سر تے اپنا چھت تے ٹینکیاں فٹ کردا۔ جے پلمبر جے چھت تے ٹینکیاں فٹ کردا، فیر توں اپنے گھر چ ٹینکی کیوں خود فٹ کیتی؟ آ باجی، میں اوہدے کولوں کروائی آ، میں آپ نہیں کیتی ہیگی۔ اچھا، اوہدے کول کروائی آ؟ ہاں جی۔ اچھا، ٹینکی چک، آپاں رستے چ پلمبر لیندے جانے۔ رستے چوں کاہدے لئی؟ ہیں؟ جا بھین میری، نکل ایتھوں۔ نکلنا کتھے آ؟ او نکل جا ہن۔ آپاں پلمبر رستے چوں لے لینے۔ اوئے آپے لے لے توں، میں نہیں پلمبر۔ اوہدے نال رل کے توں ٹینکی اتے فٹ کرا۔ میں کاہدے لئی فٹ کرنی اے؟ ٹینکی تے چک لے۔ او ٹینکی کاہدے لئی چک، چوری چکنی اے ایہہ؟ چلو نکلو ایتھوں۔ اپنی چھت تے نہیں لوانی؟ او تے ہور کوئی جا کے لوا لا۔ ہور کیہڑی جا کے لوا لواں؟ پلاسٹک دی لوا لواں؟ چھت تے مومی لفافہ لے لو، اوہدے چ پانی بھر لو، چلو۔ مومی لفافے چ تاں سارا وگ جانا ویرے۔ ایہہ تے ٹیپاں لا لئیے اتے، چلو۔ ٹیپاں، ایہنوں ٹیپاں لا لاں گے جدوں ایہہ ٹٹ جاؤ۔ باجی، ایہنوں ٹوچاں لگدے، موٹر سائیکل دی ٹینکی، ویسپے دی، یاماہے دی ٹینکی اے ایہہ۔ ہیں؟ ہاں جی۔ ایہہ یاماہے دی ٹینکی اے؟ ہاں۔ موٹر سائیکل دی اے؟ ہاں۔ چھت دی کیوں نہیں؟ وی چھت دی ساڈے کول نہیں ملدی۔ او تسیں گجنی او۔ ہیں، میں گجنی کاہتوں؟ اللہ معاف کرے۔ تینوں میں امر خان دی میں بھین لگن ڈئی۔ میں کاہتوں گجنی ہونا؟ 2 منٹ تاں تسیں انج ای لگے، چل بھین میری۔ کتھے؟ او اپنے گھر چل، سر کھان ڈئی ساڈا۔ چل چک ٹینکی فیر۔ او ٹینکی کاہدے لئی میں چکاں؟ لوانی نہیں چھت تے؟ او آہ کتھوں لاؤنی اے بھین میری؟ ایہہ دیکھو، ایتھے پٹرول پیندا وا۔ پیندا وا نا، جتھے پٹرول پیندا اوتھے آپاں نے پانی پا لینا۔ پانی نال بھر لینی ٹینکی۔ کنی کو بھر جانی اے؟ جنے تہاڈے نیانے، اک اوہناں نے نہاؤنا وا جاں دھونا وا تے مک جانی اے۔ تے کوئی گل نہیں، اسیں رستے چوں وڈیاں کراندے جانا ایہنوں۔ او وڈیاں کراندے کاہدے لئی جانا ایہنوں، وڈیاں کراندے آ؟ ہاں تے ہور؟ چلو نکلو ایتھوں۔ نکلو کتھوں؟ او باجی، بھین میری اے، جا میری جان۔ میں نہیں ایداں جانا، میں مالک نال گل کر کے جانی آ۔ مالک ہوندا نا، اوہنے مینوں جا کے فٹ کرا کے فیر دینی سی۔ جداں دی توں کہن ڈئی آ، مالک نے تیرے ہتھوں وی کھج جانا سی، پاگل ہو جانا سیگا۔ جا کتے پاگل خانے جا کے داخل ہو۔ مالک دا نمبر دے، میں اوہنوں فون کر کے کہنی آں، تیرے ایہہ جیہڑا ملازم آ نا، ایہنے کوئی شے ویچنی نہیں۔ ہاں جی، میں کوئی نہیں ویچنی، میں گاہکاں نوں ویچنی اے، انج دے بندے نوں نہیں ویچنی۔ نکلو ایتھوں۔ چک ٹینکی فیر۔ او ٹینکی کاہدے لئی چکیے؟ نیانے رون ڈئے آ پانی، اوہ ٹینکی ٹٹی۔ اوہناں نوں ڈبکی لے دے، اوہدے نال کھیڈی جان نیانے رون ڈئے۔ ٹینکی چک۔ او میں کاہدے لئی چکاں؟ ٹینکی تے چک لے، فیر لانی نہیں۔ او جا بھین میری، میری جان چھڈ۔